السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، عمیر کاشف بھائی نیں۔ اک غلطی ایہناں دی ہوئی اے اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے۔ باقی جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، میرے واٹس ایپ نمبر تے اپنا PDF send کر دیو جیہنوں مل گیا۔ تے نویں سٹوڈنٹ واسطے بھئی ایس چینل دے اتے 3 تے 20 دا پورا کورس اپلوڈ اے، سارے دا سارا فری اے۔ تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے گی۔ ایہی کورس اے جیہدے وچوں تہاڈا ایگزام ہونا اے۔ اور ماشاءاللہ جنے وی ایہہ سٹوڈنٹ پاس ہو رہے نیں، ایتھوں پڑھ کے پاس ہو رہے نیں۔ تے اس واسطے اس چیز دی فکر نہ کریا کرو بھئی ایہہ جیہڑا کورس اے اسیں پڑھ کے پاس ہو وی سکنے آں یا نہیں، یا کورس جیہڑا اے کمپلیٹ وی ایتھے ہے وے یا نہیں۔ ٹھیک اے، اوہ ساری ڈیٹیل میں ہن تہانوں دس دتی اے۔ ایپلیکیشن ویب پٹینٹ گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسیں ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے ہو، ٹھیک اے جی۔ تے باقی جی جیہڑے اگے تیاری کر رہے ہو، اوہناں واسطے کہ جنے چیپٹر تساں پڑھے نیں، اونے دے وچوں ہی تساں ایگزام کرنا اے، سکیدا کرنا اے۔ ایہہ نہیں کرنا بھئی 10 چیپٹر پڑھے نیں، تسیں سکیدا جیہڑا کر رہے ہو، 25 چیپٹر دا کر رہے ہو۔ ٹھیک اے، اونیاں دے سکیدا کرنا اے جنے تساں پڑھے نیں، ٹھیک اے۔ تے آرگومنٹ ہی کریا کرو جنے کر سکدے ہو۔ چلو جی، پہلا سوال ویکھ لینے آں۔ In caso di fermata، کہندا اے اوہ صورت جدوں فیرماتا کردے ہو، ove non esista marciapiede realizzato، جتھے اچا فٹ پاتھ کوئی نہیں۔ پتہ سڑک دی سائیڈ تے اچا فٹ پاتھ وی ہوندا اے، کئی واری سڑک دے برابر وی ہوندا اے۔ کہندا جتھے اچا فٹ پاتھ کوئی نہیں، اوتھے تسیں فیرماتا کردے ہو۔ Il conducente deve lasciare un spazio، فیر کہندا ڈرائیور جگہ چھڈنی اے۔ Non inferiore، جیہڑی گھٹ نہ ہووے، ad 1 metro، 1 metre توں، per il transito dei pedoni، پیدل دے چلنے واسطے، vero جی۔ اگر اچا فٹ پاتھ کوئی نہیں، سڑک دے لیول تے ہی فٹ پاتھ، مطلب اوہدے برابر ہی اے، تے فیر سائیڈ توں گھٹو گھٹ 1 میٹر جگہ چھڈ کے گڈی کھڑی کرنی اے تاکہ پیدل جیہڑے نیں اودھروں آسانی نال گزر سکن۔ دوسرا، i guanti ad uso motociclistico، جیہڑے موٹر سائیکل دے استعمال والے گلوز نیں، hanno come principale scopo، کہندا ایہناں دا مین کم کی، مین مقصد ایہناں دا کی ایہناں گلوزاں دا؟ Quello di proteggere dal freddo، سردی توں بچانا، pertanto، اس لئی، è inutile usarli d'estate، کہندے اس واسطے گرمیاں چ استعمال کرنے جیہڑے نیں inutile، مطلب فضول نیں، falso جی۔ ایہہ صرف سردی توں نہیں بچاندے، ایہہ ہتھ دی حفاظت کردے نیں۔ جدوں تہاڈا ایکسیڈنٹ ہوندا اے یا کسے چیز نال ٹکر لگدی اے، ایہہ رگڑ توں وی بچاندے نیں۔ تیسرا، se un infortunato della strada، جے سڑک دے اتے اک زخمی اے، ha riportato fratture agli arti، اور دس رہیا ہڈی ٹٹ گئی اے، bisogna cercare di farlo camminare، کہندا اوہنوں ٹورنے دی کوشش کرو، per diminuire il dolore، درد جیہڑی اے اوہنوں گھٹانے دے واسطے۔ Falso جی، اگر ہڈی ٹٹی اے، ٹورو تے زیادہ درد ہووے گی۔ 4 نمبر جی، زیبرا کراسنگ والا attraversamenti pedonali دا نشان آ گیا۔ Il segnale in figura، جیہڑا نشان تصویر دے وچ، preannuncia، دس رہیا اے، un sottopasso pedonale، وی اک انڈر پاس اے پیدل دا، falso۔ 5 نمبر جی، آؤتوٹرینی والا نشان آ گیا، مطلب اوہ گڈی جنہے اپنے پچھے rimorchio ٹوچن کیتے آ، اوہناں گڈیاں دا ایتھے چلنا منع وے، ایس نشان دا ایہہ مطلب اے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا، vieta il transito، چلنے توں منع کردا اے، agli autotreni نوں، vero جی۔ اچھا جی، ایہناں falso کیتا اے، لیکن vero اے، انتہائی آسان سوال سی۔ تے ایہہ میرے خیال نال اک ہی ایہناں دی غلطی سی۔ چلو، ایہہ کئی واری ہوندا اے، اس توں میں نا کہ سوال جیہڑا اے نا، اوہ بڑے دھیان نال ویکھیا کرو، جیہڑا خاص طور تے چھوٹا سوال ہوندا اے، کیونکہ اکثر بندہ چھوٹا سوال ویکھ کے، آسان ویکھ کے تے اوہ غلط کر دیندا۔ میرے خیال نال ہویا ایہناں واسطے وی ایہی ہونا اے۔ ٹھیک اے، اس واسطے نا جیہڑے سوکھے سوال اور چھوٹے سوال جیہڑے ہوندے نیں، اوہناں تے خاص دھیان دیویا کرو، کیونکہ بندہ جیہڑا آسان سوال ہوندا، جلدی نال پڑھ چھڈدا اے، تے اس واسطے غلطی ہونے دے چانس جیہڑے نیں اوہ ودھ جاندے نیں۔ 6 نمبر دی تصویر جیہڑی اے، اوہدے وچ کرسی نیں اور تیراں دے نشان لگے نیں، پتہ لگ جاندا کیہڑے کرسی وچ تسیں کدھر جا سکدے ہو۔ In presenza della segnaletica in figura، والے نشان نیں، ایہدی موجودگی وچ، è consentito cambiare corsia، کہندا corsia change کرنے دی اجازت اے۔ Fino a che le strisce sono ancora discontinue، جتھوں تک کہندا لائناں والے ڈسکنٹینیو نیں، اوتھوں corsia change کرنا ممکن اے۔ Vero جی، لائن ڈسکنٹینیو ہووے تے corsia اسیں چینج کر سکنے آں۔ 7 number, il pannello integrativo raffigurato، جیہڑی پنیلو دکھائی گئی اے، posto sotto il segnale parcheggio، کہندے اگر ایہہ پارکنگ والے نشان دے تھلے لگی اے، indica، دس رہی اے کہ possono parcheggiare tutti i veicoli pesanti، وی ساریاں بھاریاں گڈیاں، وڈیاں گڈیاں جیہڑیاں نیں پارکنگ لا سکدیاں نیں۔ Falso جی، اگر پارکنگ والے نشان دے تھلے ایہہ گڈی لگی اے، تصویر لگی اے، ایہدا مطلب صرف ایس کیٹیگری دیاں ہی گڈیاں جیہڑیاں نیں اوہ پارکنگ لا سکدیاں نیں۔ 8 نمبر، sulle strade extraurbane principali، کہندا پرنسپالی سڑک دے اتے la sosta è consentita، سوستے دی اجازت ہے، solo nelle apposite aree، صرف خاص ایریے دے وچ، vero۔ 9 number, quando si parcheggia un veicolo، جدوں کہندا ہے گڈی پارکنگ لاندے ہو، è vietato، منع وے، ostruire eventuali scivoli del marciapiede، جیہڑے فٹ پاتھ دی شیوولی، اوہ ڈھلان ریڑھ جیہی ہوندی ہے نا، کہندا اوتھے رکاوٹ بنانا منع ہے۔ Per non impedire il passaggio di pedoni، پیدل نوں گزرنے توں نہ روکنے دے واسطے، che spingono una carrozzina per bambini، جیہڑا بچیاں والی ریڑھی نوں دھکا لا رہے نیں یا اوہدے نال چل رہے نیں، vero۔ مثلاً تساں ویکھیا ہونا جیہڑے فٹ پاتھ اچے ہوندے نیں، اوتھے چڑھنے دے واسطے، فٹ پاتھ دے اتے چڑھنے دے واسطے جس طرح ریڑھیاں واسطے بنیا ہوندا ہے، اوہ ڈھلان جیہی بنائی ہوندی ہے۔ اس ڈھلان ریڑھ دے اگے کہندا وی گڈی پارکنگ لانا منع ہے، کیونکہ پیدل واسطے رکاوٹ نہ بنے جیہڑے کوئی بچیاں والی ریڑھی نوں لے کے آ رہے نیں۔ اچھا جی، سچ ایتھے impedire آیا، sempre vero تے زیرو فالسو ہے۔ باقی eventuali آیا، sempre vero، پنج فالسو نیں، togliere، scendere، dovuti، pagare، regolato نال۔ ٹھیک ہے جی۔ 10 نمبر، جیہڑا سائیکل دا رستہ سی، سائیکل واسطے ریزرو سی، صرف اوہ رستہ ختم ہو گیا۔ Il segnale raffigurato preannuncia، نشان دکھایا گیا، دس رہیا ہے کہ non è più consentito، وی اجازت نہیں، il transito ai ciclisti، cycle والیاں نوں چلنے دی، e ai pedoni، تے پیدل نوں چلنے دی، فالسو۔ منع نہیں کر رہیا، صرف دس رہیا کہ ریزرو رستہ ختم ہویا۔ 11 نمبر دی اشارہ آ گیا۔ Il semaforo in figura، اشارہ تصویر دے وچ، non consente، اجازت نہیں دیندا، di occupare le corsie، انہاں کرسیاں نوں بزی کرنے دی یا انہاں کرسیاں تے جانے دی اجازت نہیں دیندا، indicate dalle frecce verde، جیہڑے ویردے تیر نال دسے گئے نیں، فالسو جی۔ جیہڑے روسو اشارہ ہے، جتھے روسو نشان ہے، اس کرسی اتے جان دی اجازت نہیں دیندا، ویردے ول جا سکدے ہو۔ 12 number, il limite massimo di velocità، جیہڑی میکسیمم سپیڈ لمٹ ہے، su strade extraurbane secondarie دے اتے ایہدی 100، کہندا 100 دی سپیڈ ہے۔ Per autoveicoli، انہاں گڈیاں دے لئی، fino a 3,5 tonnellate، جیہڑیاں 3.5 ٹن تک نیں، فالسو جی۔ ایکسٹرااربانے سیکونڈاریے دی سپیڈ جیہڑی ہے میکسیمم ہے ہی 90 وے، ایہہ 100 کہہ رہیا۔ 13 نمبر، in caso di fermata، کہندا ہے اوہ صورت جدوں فیرماتا کردے ہو، sul margine destro della carreggiata، کریجاتا دے سجے کنارے تے، senza segnalare con sufficiente anticipo، بنا دسنے توں، l'intenzione di effettuare tale manovra، وی اسی ایہہ منوورا کرنا چاہنے آں، è disposta la sottrazione di 4 punti dalla patente del conducente، فیر کہندا ڈرائیور دیاں چار پونتیاں کٹیاں جان گیاں، فالسو، چار نہیں، دو کٹیاں جان گیاں۔ اچھا جی، ایتھے انتیچیپو وی کچھ آیا ہے وے، میرے خیال نال سیمپرے ویرو تے اک یا دو فالسو وی ہے، لیکن پچھ لینا، کنفرم کر لینا جنہوں نہ پتا ہویا۔ 14 نمبر، sulle autostrade e strade extraurbane principali دے اتے vietata la circolazione di veicoli، کہندا انہاں گڈیاں دا چلنا منع ہے، a tenuta non stagna، وی جنہاں اتوں صحیح بنھیا نہیں، e con carico scoperto، تے سامان کھلا وے، se trasportano materiali، اگر ایسا مٹیریل لے کے جا رہیاں نیں che possono disperdersi، جیہڑا کھلر سکدا وے، بکھر سکدا وے، ویرو جی۔ ایہہ تے چلو ایہنے انہاں دو سڑکاں دی گل کیتی نا خاص، لیکن کوئی وی سڑک ہے، اوہدے اتے اگر تسی ایسا سامان لے کے جا رہے ہو جیہڑا کھلر سکدا ہے، سڑک اتے ڈگ سکدا ہے، سڑک اتے رکاوٹ بنا سکدا ہے، دوسریاں واسطے خطرہ بنا سکدا ہے، اوہ تسی اس گڈی دا چلنا منع ہے جیہڑی ایسا سامان لے کے جا رہی ہے، ٹھیک ہے۔ 15 number, con la patente di categoria B1، کہندا B1 category دے لائسنس دے نال si possono condurre tutti e tre cicli a motore، کہندا ساریاں تری چیکلی آ موتورے چلا سکدے ہو B1 نال۔ Ma لیکن solo se il conducente ha già compiuto، صرف کہندا ہے اگر اوہدی کمپلیٹ ہو گئی ہے، 18 anni di età، 18 سال ایج کمپلیٹ ہو گئی ہے، تے فیر ساریاں تری چیکلی چلا سکدے ہو B1 نال، فالسو جی۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم کرنے آں، انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔